بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ عزیزان گرامی قدر جو مدینہ دے تمام احباب کو محبت کرنے والے دوستان کو نوجوانوں اور کمیٹی کے تمام ممبران کو اللہ اجر اور جزائے خیر دے رہے عزیزان محترم اسی اہل سنت و جماعت اور جیڑا بندہ سنی ہوئے پورا سنی ہونا چاہیے کسی بندے نال ساڈی کوئی مخالفت نہیں کسی فرقے نال کوئی لڑائی نہیں فرقہ واریت اسی کردے ہی نہیں کسی جماعت نال ساڈوں اسی میں مخاطب نہیں میں اہل سنت دے دوستانوں چند گزارشات کرنا چاہتا پہلی میری گزارش میں کیتی ہے جی تمہیں سمجھ آئی ہوئے کہ جیڑا سنی ہوئے وہ پورا سنی ہوئے انج نہ ہوئے کچھ ایدو چیزاں پھڑیاں ہون تو کچھ ایدو پھڑیاں ہون تو میں جی وچلے سن بنیا ہاں وہ نہیں صحیح اسی اہل سنتاں حضور دے آل دے عاشقاں اور حضور دے صحابہ دے بھی عاشق میرا اے اعلان ہے غور نال سننا بدر دی پہلی جنگ تو لے کے کیڑی جنگ بدر دی پہلی جنگ تو لے کے کربلا تک جتھے بھی دین نو ضرورت پئیے حضور دی آل بھی قربانیاں دیتیاں نے حضور دے صحابہ بھی قربانیاں دیتیاں پتہ نہیں تو میری گل دی سمجھ آئیے کہ نہیں ہے مڑ دہرانا پیا بدر تو لے کے کربلا تک حضور دی آل بھی دین واسطے قربانیاں دیتیاں حضور دے صحابہ بھی دیتیاں کربلا وچ حسین پاک دی قبر دے نال حضور دے صحابی حضرت حبیب بن مظاہر دی قبر ہے حضور دے روزے وچ حضرت عمر تے ابو بکر صدیق دی قبر ہے کربلا وچ نواسے دے نال بھی صحابی نے مدینے وچ نانے دے نال بھی صحابی نے جدو اونا وکھرے نہیں کیتے اسی وکھرے کیویں کریے دھیان ہے پتر میری گل میں اگلی گل تے پڑھ جاواں کربلا وچ 17 افراد بنو ہاشم یعنی حضور دے قبیلے دے مولا علی دے قبیلے دے امام حسین دے قبیلے دے 17 افراد شہید ہوئے کربلا وچ یہ سمجھ آئیے کہ کوئی کتنے بندے آل نبی دے 17 افراد کتنے جسے اردو میں 17 کہتے ہیں 17 افراد حضور دی آل دے قربان ہوئے شہید ہوئے نوٹ کر لو 17 ہی حضور دی صحابہ تے انہاں دی اولاد دے شہید ہوئے یعنی ایتھے بھی اصحاب دا حصہ دین وچ گھٹ نہیں
17 آل دے تے 17 افراد دے. کچھ بیلی اتھے گل کردے نے کہ جلے آل محمد کربلا آئے نے یہ دوجے کیوں نہیں آئے. یہ بڑا وہ اپنے ذہن وائلڈ کویسچن بنا دین بھئی حضور دی آل تے کربلا آئی تے صحابہ کیوں نہ آئے. میں یہ تھوڑا جا توجہ تھوڑی دلانا چاہنا ساریاں دی بچے یاد کر لویا جے گل میری. حضور دے دادا دے 12 پتر آئے. اگاں اتنا نہیں جاندے صرف حضور دے دادا جان دی گل پیا کرنا. عبد المطلب نو ایک روایت 10 ایک 11 تے ایک اللہ نے 12 پتر دیتے ہیں جنہ چو ایک نے ابو طالب جنہ چو ایک نے جناب ابو طالب. ابو طالب نو اللہ نے 4 بیٹے عطا فرمائے. جناب ابو طالب دے 4 بیٹیاں چوں ساریاں تو چھوٹے نے مولا علی عمر دے اعتبار نہ. مولا علی پاک نو اللہ نے 28 اولاداں عطا کی تھیں جنہ چو 18 پتر نے تے 10 دھیاں نے. جاگ دے ہو 18. حضرت علی دے بھائی نے عقیل ابن ابو طالب انہوں نے اللہ نے 21 اولاداں عطا کی تھیں. عقیل پاک دیاں اولاداں کتنیاں نے 21. انہوں دے بچے 21 نے. مولا علی پاک دے 28 تے عقیل دے 21. 28 تے 21 کتنی ہو گئے. اور دھیان کرو حساب چو کمزور لگ دے ہو میں نے. کتنے 49. تیسرے بھائی نے جعفر تیار انہوں نے اللہ نے 8 پتر دیتے ہیں دی انہوں کو ہے نا 8 پتر نے. ان کتنے ہو گئے کتنے. اچھا حضور دے ایک چاچے دے 57 اولاداں نے تے چاچے کتنے نے 12. چاچے کتنے نے 12 تے ایک دی اولاد 57 افراد. اے وہ نے جڑے امام حسین دے آنی نے جڑے امام حسین دے رشتے چ پتریر لگ دے نے. اے ایک دے 58 نے. تو اندازہ لاؤ مدینے وچ تے مکے وچ بنو ہاشم دی تعداد کنی ہو سی. بلا مبالغہ ہزاراں وچ آئی. تو میرا کوئی سوال تے بنتا ہے نا کربلا وچ تے صرف 17 شہید ہوئے دوجے کیوں نہیں آئے. جی تساں یہ آکھنا ہے بس صحابہ نہیں آئے تو انہوں نے پتر نہیں آئے تو اسی بھی تو پوچھنا ہے نا بس صرف یہ بنو ہاشم آئے یا اور بھی آئے. 58 تے ایک چاچے دی اولاد نے تو دوجے دی اولاد ساری گنی گے تو ہزاراں بن دیں تو وہ کی دے آئے. بھائی ذرا تحقیق نال گل سمجھے چاہنی ہے نا. بھائی حضرت حسین دے 18 برا نے کربلا میں 6 شہید ہوئے 12 کیوں نہیں آئے. گستاخی نہ سمجھے گل پہ کرنے آ. محمد حنفیہ حضرت حسین دے بھائی نے امام حسین نے بھی منع کر دے رہے بہت دن نہ جاوے آپ آئے کیوں نہیں. امام حسن دے بھی پتر آئے جنہیں ایک مشہور نام حسن مسنہ پاک دا ہے جڑے غوث پاک دے بزرگ نے. او سید امام حسن دا بیٹا حسن مسنہ کربلا کیوں نہیں آئے. حضرت بی بی زینب دے شوہر تے اونو محمد دے باپ عبداللہ بن جعفر تیار کربلا کوئی نہیں آئے. غازی عباس دی والدہ ام البنین کربلا کوئی نہیں آئی ہیں. جو فاطمہ زہرہ دی دی آگئی آئی تو ام البنین کیوں نہیں آئے. سن اعتراض کوئی نہیں با کیوں نہیں آئے. مطلع کو بتوان اعتراض کوئی نہیں. صرف اے دسنا چاہنے ہیں بجڑے نہیں آئے انہاں تے فتوہ نہ لاؤ.
صرف یہ دسنا چاہنے با جڑے کربلا نہیں آئے انہاں تے فتوہ نہ لاؤ، جنہاں نے رب چنیا ہے تے حسین چنیا ہے وہ آ گئے نے، جنہاں نے نہیں چنیا وہ نہیں آئے۔ حج دا اعلان ہر سال ہوندہ ہے، بحاج ہوئے بندے درخواستاں بھی دین دینے تے جنہوں اللہ نہ منظور کرے وہ دے نال رینج تے کوئی نہیں نہ ہوندہ، کسی دی منظوری نہ ہوئے تے اللہ وہ ناراض ہوندہ ہے، وہ جن پسند کرتا ہے وہ حج تے ساتھ لیندہ ہے، جدی نہیں واری ہوندی انہوں نہیں ستا، جڑے نہیں آئے انہوں نال رینج نہیں، جنہوں رب تے رب دے حسین چاہا ہے وہ کربلا آ گئے نے، جڑے نہیں آئے انہوں نال لڑنا، انہیں بڑے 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 نہ ہوں دن جڑے نہیں آئے۔ ان حضرت حسن دے پتر نہ لڑنا ہے، تے نیرا حسن دے بیٹے ہی نہیں، مولا حسین سرکار دے داماد بھی نے۔ کوئی اس گل دی ونڈ آئی ہے کوئی نہ، اے نیرا امام حسن دے پتر نہیں حسن مسنہ، اے حضرت حسین دے داماد بھی نے، حسین پاک دی بیٹی انہاں دے نکاح وچے، جنہاں دے نکاح وچ حسین پاک دی بیٹی ہے نہ وہ آئے نے، جنہاں دے نکاح وچ حسین پاک دی بہن زینب نے نہ وہ آئے نے۔ تو نہ آن والے نال بھائیا جے کو فتوہ لینا ہی تو مردیان نال لائیں وچ ایڈیاں وڈیاں وڈیاں ہستیاں بھی نہیں جڑے کربلا نہیں آئے، لہذا اے اعتراض درست نہیں کہ فلانا کربلا کیوں نہ آیا، سیداں تے جو اوکھی بنی آئی تے کیوں نہ آئے۔ میں کہا جی سیداں جنہاں نے پسند کیتا ہے وہ آ گئے، جنہاں نے نہیں آکھیا وہ نہیں آئے۔ اس گل تے لڑائی نہ کرو، جھگڑا نہ کرو، لڑائی دا نا دین نے، اپنا اپنا رکھو، جڑا جڑا تہاڈا ہے کون ہے، اپنا اپنا رکھو۔ بسم اللہ۔ جس بندے پسند ہوتا ہے کہ میں کالا علم لینا ہے، انہاں دے مذہب وچ وہ جائز ہے تے وہ بسم اللہ 100 باری لین، سن کوئی اعتراض اسٹام پیپر تے بھی آکھو تے لکھ دیاں دے بس سن کوئی نہیں اعتراض، جیڑا انہاں دا ہے وہ لین، انج سنیاں نہ بتوسی بھی وہ لایا کرو جیڑا تہاڈا ہے۔ اسی اہل سنت تے ساڈا رنگ حضور والا سبز رنگ تے حضور نو یہ پسند ہے، اور اہل سنت دی نشانی ہے۔ کچھ کنہ قوماں دیاں نشانیاں ہوندیاں، سنیاں دی نشانی سبز رنگ دی۔ سیانے بندے بیٹھے ہو، ساڈے بندے آندے نسی منت من بیٹھے ہیں جی ہن لینا ہے، تے تو ایک دی مننی آئی تے 100 لاکھ، توجہ ہے۔ ایک پاسے لکھا حضور دے صحابہ دا نا تے ایک پاسے لکھا حضور دی آل دا نا تے کر دے اتے لا برکتیں برکتاں ہوندیاں۔ ایک پاسے غازی عباس لکھا تے ایک پاسے ابو بکر صدیق لکھا۔ علم تیرے گل تے جھولدا پیا ہوئے، جڑا ویکھے انہوں پتہ لگ جائے وہ بندہ صحابہ دے منن والا بھی ہے تے غازی عباس دا نوکر بھی ہے۔ کوئی سمجھ آئیے کوئی نہ، اکارا نہ ٹور اسی سنیاں، کو سمجھ آئیے کہ کوئی نہ، اکارا نہ ٹور تے دوجیاں نو ویکھ کے بھی نہ ٹور، ساڈی اپنی ٹرن دا انداز ہے تے ساڈی اپنی چال ہے، اسی سنی جو ہاں تے اپنی چال نہ چھاڑ تے نہ اپنا راہ چھاڑ۔ میں اے کوئی نہیں تو انہاں دا علم نہ لاؤ، نہیں علم تے اسی آپ لینے میلاد تا اگلا مہینہ پہ آؤندا ہے تے پوری دنیا تے علم ہی علم ہو جانے، اور علم دے منکر ہوئیے تے کیوں لائیے؟ با اینی گالوں جاننے بے سیانے ہو، گلاں کر دے ہو، ڈیریاں چھبان دے ہو، کسے کوٹھی اتے علم لگا کھڑا ہوئے، شناختی کارڈ بھی کسے نہیں ویکھنا، انہاں ویکھ کی آکھنا ہے ساوے رنگ آلیاں دی کوٹھی سنیاں دی ہے، جدے اتے میلاد دا جھنڈا لگا کھڑا ہے، گڈی سنیاں دی ہے، تو انہاں گھروں جا کے پوچھیا تے کوئی نہیں ہوئی جی کیوں آن دے؟
نہ انہیں بوہا کھڑکایا ہے، نہ گھرانا کو پوچھیا نے بس تسی سنی ہو، نہ درود سنیا نے، انہیں اتو ویکھیا ہے بس نالین شریف دا نقشہ ہے تے ساوے رنگ دا عالم ہے، تے وہ آندے نے آ گھر تا پکا سنیا دا ہے، انج کیوں آندے نے؟ یہ شناخت سب سبز رنگ دا علم جتھے بھی جھولدا پیا ہوئے بندے ویکھ کے سیان لیندے نے یہ سنی نے۔ سو ایویں بھائیا ہر قوم دی اپنی شناخت تو سنی ہے، علم بھاویں دا لا پر لا او جڑا سنیاں دی شناخت والا ہے۔ اسی غازی عباس دے نوکر ہاں، بلکہ صرف غازی عباس دے نہیں، غازی عباس دے ساریاں براواں دے نوکر ہاں۔ جانے من سمجھ آئیے کہ نہیں؟ ہاں جی، غازی عباس دے بھی نوکر ہاں، غازی عباس دے براواں دے بھی نوکر ہاں، لیکن سجنا صرف اسی مننا ہے پر اپنے انداز نال مننا ہے جڑا ساڑے اسلاف ساڑے بزرگاں نے سن دسیا ہے، اس طریقے نال مننا ہے۔ توجہ ہے میرے بزرگوں؟ اسی سارے نام لینے ہیں سیدہ زہرا پاک دا۔ امام شافعی رحمت اللہ علیہ نے ساری زندگی سیدہ فاطمہ دا نام نہیں لیا۔ انہاں تو کسے پوچھا بھئی انہاں دا نام کیوں نہ لیندے، زہرا کہندے ہو، حضور دی صاحبزادی کہندے ہو، تو انہاں دا نام کیوں نہ لیندے؟ کہ فرمایا میری زبان اس قابل نہیں کہ میں نبی پاک دی دھی دا نام اپنی زبان تے لے آؤں۔ ساڑھے بزرگ تا ایڈے ادب والے آئے، وہ تا انج من دے آئے بھائیا۔ سو مننا تے اسی ہے، بلکہ مننا ہی اسی ہیں، اور کیا مننا ہے؟ اسی تے دنیا نے دسنا ہے کہ حضور دی آل نو منن دا طریقہ کی ہے۔ اے او امام شافعی نے جنہ فرمایا یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ فی القرآن انزلہ، اے آل محمد اللہ نے تواڈی محبت قرآن وچ فرض فرمائی ہے۔ کفاکم من عظیم الفخر انکم من لم یصلی علیہ لا صلاۃ لہ، اے میرے نبی دے گھر والے ہو تواڈے آستے تے اے اعزاز ہی بڑا ہے جڑا تواڈے تے درود نہ پڑھے او دی نماز مکمل ہی نہیں ہوندی۔ بھائی سمجھ آئیے کہ نہیں آئی؟ حضور دی آل نو منن والے جڑے بندے نا پیورلی انشاءاللہ او اسی اہل سنت و جماعت ہاں۔ بس فرق ذہن چ رکھو، آل نو مننا گے پر صحابہ نے چھاڑ کے نہیں، ایویں صحابہ نے بھی مننا گے پر آل تو بغیر نہیں، کیونکہ کچھ بندے صحابہ دے وکیل تے بڑے بن دین پر حضور دی آل دا نام لئیے تے تھوڑا جہا منہ چھک دین، تھوڑا جہا گھٹین دین وٹین دین، جیسے نے آیا حضور دی آل دے نام تو وٹ نہ کھایا کرو، اے محبت دی نشانی غیر کریا کرو، کیونکہ حضور دی آل نال محبت رکھنا ہی ایمان دی علامت ہے۔ جس بندے دے دل حضور دی آل دی محبت نہیں ہوتا ایمان کامل نہیں ہو سکتا۔ ایمان کامل تا ہوندہ ہے جے دل وچ محبت آل محمد ہوئے، زبان تے علی علی ہوئے۔ عزیزان محترم وگرامی قدر احباب، تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چونکہ حضرت امام حسین اعلان کر کے جنگ واسطے نکلے ہی نہیں کروں، اگر اعلان کر دے اور جنگ دا تبل بجا دیں دے کہ میں جنگ واسطے جا رہا ہوں، پھر پتہ لگنا کہ کون نال آیا ہے تے کون نہیں آیا، چونکہ آپ مدینے ہوتے نکلے ہی رات دے اندھیرے وچ نے فجر ویلے تو دسیا ہی نہیں انہاں بے اسی جا رہے ہیں، بندیاں سویرے پتہ لگا ہے سرکار چلے گئے۔ سو اس گل تے انہاں نال غصے نہ وہ جڑے نہیں آئے، اے حسین بادشاہ دی مرضی ہے، جنہوں انہاں پسند کیتا ہے نال لے گئے، جنہوں نال لے گئے وہ بڑے باکمال نے، وہ بڑے سونے نے، وہ بڑے ستھرے نے، ایڈے کرما والے
مرید کسے گھٹ پیر دے ہونے جڑے مرشد حسین دے مرید با کمال ہے سنیا نئے بس سید بتیاں بجا کے بھی آکھیا جی نہ جانا ہے ہن بھی ویڑا ہے ٹر جاؤ یہ تو سنیا ہونا ہے تساں بس سید بتیاں بند کر کے بھی آکھیا جی نہ جانا ہے میں راضی ہاں ٹر جاؤ رینج ہو کے نہیں آدھا فرمایا جنت بھی ڈی سی راضی بھی ہو ساں جی نہ جانا ہے ٹر جاؤ لیکن انہوں نے چو ایک بھی اجیا نہ اجے ساکھیا ہوئے مولا میں ان چھٹی چا دیو بھئی توجہ ہے کہ نا وہ چھٹی لینا لینا ہے حضرت مسلم بن اوسجا میرے نبی دے صحابی کھڑے ہوئے تے عرض کرتے ہیں سونیا مینوں قتل کیتا جائے تو اڈی محبت اچھ میرے جسم دے ٹکڑے کر دیتے جان انہاں ٹکڑیاں آگے ساڑیا جائے اور انہاں دی راکھ ہوائے اڑا دیتی جائے میں مڑ زندگی دیتی جائے مڑ شہید کیتا جائے تو اڈی محبت تے انج میرے نال 70 مرتبہ بھی ہوئے تو میں مڑ بھی تو انچھاڑ کے نہیں جانا رانا تو اڈے نال ہے اے میرے نبی دے تربیت یافتہ ہے صحابی ہے کوئی انجے بندے تے نائے نا حضرت حبیب ابن مظاہر سفید داڑی چیٹی تے کمر خمیدہ جھکی ہوئی کمر تے بوڑھے صحابی سفید داڑی والے حضرت حبیب ابن مظاہر اللہ اکبر اجدو سائیاں فرمایا بے ٹر جاؤ تے حبیب ابن مظاہر عرض کر دینے سونے ہیں جو ہن میں ٹر بھی گیا تے بڑھا تے اگے آیا کنہ کو چر اور زندہ رہ لمانگا پر جے تیرے نانے قیامت آلے دیں پوچھ لیا میرے پتر نو کتے چھڑ کے ٹر گیا آئیں تے سونے ہیں میں کی جواب دے سا تے ایک گال دے نے چلا کلو اے صحابی دی نری گال نئے اے حضور دی ایک حدیث دا مفہوم بھی ہے کہ میں قیامت آلے دن تو اڈے تو پوچھنا ہے تو سا میرے تو بعد میری آل نڑ کی سلوک کیتا ہے سمجھ آئیے کہ نہیں آئیے اے تو اڈے کولو پوچھینا ہے میرے تو بھی تو اڈے تو بھی با حضور دی آل نال تو سا کی سلوک کیتا ہے اور میں تو آنے آنا سنیا نے کہ مہربانی کریا کرو حضور دی آل دا ذکر کروایا کرو اے جڑا سی آنے آنا بجی ساٹے سنی ہوتے ٹور جان دے آنے آنا یہ سنی این بادشاہی ہوندے میں گوگیاں آ رہی نے جڑا فادل ہے ہاں جی ہوندے ہیں جدے ہی نہیں یہ نہ شدیاں کسی نے امن پسند جو ہوندے ہوئے نہ کسی نال چھیڑنی نہ وعدہ نہ گاٹا ایدو کو آیا تبلیغی جماعت آلا تو وہ لئی گیا ایدو دو جے لنگر آلے آئے تو وہ لئی گئے یہی فدین دے یہ کوئی سمجھ آئیے کوئی نہ تے کچھ لنگر دے اسی چکے ہلے بڑے انہیں آن وہ سان جیڑا چا بھی کھایا سی اتنے ہی ٹور جانے جی کوئی جاگ دے پہو کوئی نہ او لنگر سان جیڑا چا بھی کھائے مڑس یا نیا پاکان دے نا تھے پہ دیندہ ہے گا آن دیو وہ کسے بندے حال نا رات نو گھر بیٹھا تو اسے کیا کی پکایا انہوں نے کہا آج مرغی پکائی ہے اسے کیا میں گھر دیتی کوئی نئی مرغی کی تو پکائی ہے انہوں نے کہا جی سچی تگا لے بھائی مرغی کماڑیاں دیا ہی تھا صفات کے پکا چھٹی اسے کیا بھلا میں تو مڑ کوئی نے کھانی ہے نہیں صحیح انہوں نے کہا ٹھیک ہے تسی مڑ کو آ مرچاں شرچاں لے لو برا دیا بے گے کوئی سلاد وغیرہ نال کھا لو اے ممبر تے بیٹھا مسجد جو بیٹھا تو ان سبق دینا دین واسطے آپس ایچ فرقہ واریت دے طور تے نہ لڑیا کرو نہ جھگڑا کریا کرو اے فیس بک تے پوسٹاں کرنی ہے ایک دوجہ دے خلاف تے دوجہ چھیڑنا اے اللہ دا دین نہیں ہوندہ نہ یہ کوئی طریقہ ہے دین سمجھان دا اے دوجہ برا آکھنا تے انہا اتے لان تان کرنا یہ چھڑ دیو یہ کوئی ہے تے محبت نال اپنا پیغام دوجیاں سنایا کرو بندیاں دے توڑے ویچ کو جویا تے آپ پہ آ جاسو اے جی کیڑی لڑائی کی تیاں تے نہیں نا دین سمجھے چاہندہ پتہ لڑو نا تشدد نہ کرو اپنی گال سناؤ میں جدو تقریر کرن آیا ہوں وہاں ادو ساریاں دعوت دیتا کرو
آ جاؤ جے پیراں کوئی تھانوں تکلیف دین والی گل کیتی تے اس مسیتوں نکلدیاں پوچھ لساں ڈاڈی گل انہاں نال کیوں کیتی ہے؟ مسیتے بندے لیاؤنا تہاڈا کام ہے تے علاج کرنا میرا کام ہے۔ بندیاں تسی ایک باری مسیتے لے آویا کرو، با ساڈے بھی مولوی صاحب آئے نے، آؤ تے صحیح مسیتے جے کوئی کوڑی کیتی انہیں تے دسیا ہے انہاں نال گل کرا لے۔ واہ تساں جی غصے والی گل کیتی ہے، جتنے مکاتب فکر دے لوگ نے انہاں سارے نبھایا کرو، غصے والی گل نہیں کرتے ہو جی اپنی انہاں دساں دے واسیاں جی کیوں کرنے ہیں؟ سمجھ آ گئی نا بچوں میرے؟ ہاں اسی کیوں مننے ہیں صحابہ نے؟ یہ پوچھو ساڈے میں تو حضور دا سنیا پیا دینا۔ میرے نبی نے فرمایا حب ابی بکر و شکرہ واجب علی امتی، جی میں میری آل دی محبت فرض ہے ایویں ابو بکر دی محبت تواڈے اتے واجب ہے۔ عزیزان دی وقار اساں اپنی کوئی گل پہ کرنے ہاں سی تے تانوں حضور دے امتی ہو حضور دے سنے پہ دینے ہاں۔ ساتھیو اور بیلیو، جیڑا بندہ مولا علی دے گھر دا منکر ہوئے اس بندے دا بیڑا کدے پار ہونا ہے بھلا؟ بیڑا پار ہی ہوندا ہونا جے ہوئے جن دے دل وچ علی ہونا جے۔ دل جے تے میرے کو جتھے دل جے ہتھاں پیراں دے انگوٹھے لوا لو، میرے اندر یہ عقیدہ بیٹھا ہویا ہے بندے اس دا بیڑا پار ہونا ہے جس حضور دی آل دے حبدار ہونا ہے۔ الحمدللہ رب العالمین۔ ایمان تے عقیدے دی گل ایتھے بیٹھی ہوئی ہے جدہ پنج تن نال پیار نہیں، جندہ پنج تن نال گرمی تا ہے پر تھوڑا جہا منہ کھولو اگلے جان دی گرمی تو بچ جائیے۔ جندہ پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، لاکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں، جے تو آلے نبی دا منکر ہیں تیرا بیڑا ہونا پار نہیں۔ الحمدللہ رب العالمین۔ ایمان تے عقیدہ ساڈا تے ہے یہ، اے نصیر تجھ پہ آتشے دوزخ، مل کے پڑھ لو، اے نصیر تجھ پہ آتشے دوزخ حرام ہے۔ بیٹا یہ عقیدہ ہے ساڈا، اے نصیر تجھ پہ آتشے دوزخ حرام ہے، کیونکہ نس نس میں بس گئی ہے محبت حسین کی۔ حسین بندے آندے نے بھئی یزید نو ایڈا کیوں منڈ دے ہو؟ میں کہا بھی تواڈا صرف یزید نال حسین دی وجہ تو اکارا شریکہ ہے ساڈا دورہ ہے، ایک دین دی وجہ تو ہے، ایک ساڈے خاندان نالوں دا شریکہ ہے، اس تو ذرا زیادہ ان منڈنے ہاں بخبیث ہے لنتی ہے، یہ زیادہ اس تو آنے ہاں تے حسینیاں پتر حسین دے ہاں، غلام حسین دے ہاں، مولا حسین دے نوکر ہاں، انہاں دے ذکر کرنا لے ہاں۔ اس واسطے بندیاں نو ذرا دس رہے ہیں بھائی یزید تو بھی بچ کے تے یزید دی پارٹی تو بھی بچ کے، کوئی سمجھ آئیے کہ کوئی نہ؟ یزید تو بھی بچ کے تے یزید دی پارٹی تو بھی بچ کے۔ میرے حسن رضا بریلوی فرماتے ہیں اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں
لعنت اللہ علیکم دشمنان اہل بیت سنیاں دا عقیدہ ہے نبی دی آل دے ہر دشمن اتے اللہ دی ساڈا یہ عقیدہ ہے کہ رسول اللہ سرکار دی اہل بیت دیاں دشمناں تے لعنت ہے اور جڑی انہاں دے حبدار نے انہاں اتے اللہ دی رحمت ہے عزیزاں دی وقار وہ بندے آندن جی حدیث چاہیا ہے وہ لڑن گیا میں کیا یار چھڑ پرا کدے ٹر گیا مولوی ایمان تے عقیدے دی گل کر سلطان بہو رحمت اللہ علیہ آپ فرما دے جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دیں ہو 18,000 جو عالم آیا تے او اگے حسین تے مردے ہو جے کچھ کر دے حیا نبی دا تے پانی بندنا کر دے ہو کامل دین کامل دین انہاں دا باہو کامل دین انہاں دا باہو جڑے سر نظرانہ دھر دے ہو توجہ ہے حضرات کے نام میرے بچوں اسی حضور دی آل دے نوکراں جڑے بچے جاگ دیو میں تو انگل سنانا چاہنا آجے تھکے تے نو اجے آخر تے میں حضرت عباس علمدار دی گل بھی تو ان سنانی ہے لیکن ذرا توجہ فرمانا میرے حال اے بچیو ذرا میرے حال دھیان کرو اے بچیو میرے حال دھیان کرو اے اللہ تو اٹھو جزائے خیر دے میں پتر ہے میں تھوڑا جا تا چہرے تو گرمی ہے میں لگ جاندی پر پتر تھوڑا جا میرے حال دھیان کرو حضرات توجہ ہے تو اٹھی مسئلہ سمجھو میرے مرشد جنہ نسی مولا علی صدنیہ اسی جڑے بچے مرید نے نا ساڑھے اے مولا علی دے مرید نے ہون سن لو پتر دھیان نال گل اے جڑے بچے میرے مرید ہوئے نا ایک تینہ دی بیعت توبہ دی مرشد نال متصل رہن دی ایک بیعت اے وے باجی اگر امام مہدی آئے نا تو بیعت پیڑا پہ کرنے ہیں جدو سرکار آ گیا سانال کھلو جانا اسی تے جناب مولا علی دے مرید ہوندے پے ہاں اور یہ صرف سنی نے جڑے مرید ہوندے وہ میں ان پہ ایک بندہ آندھا با تسی یہ نہ سنیاں بڑی اہمیت دیندے ہو سید دے ساتھ یہ ہوندے نے میں کہا بھئی ہے تے گل نہیں پر وہ ساڑھے شاہ اور ہی نیکو آندے ہوندے نے بھائی جڑے دوجے دیو بندی بیلی نے وہ تے پیران مندے ہی نہیں پیری مریدی دے قائل ہی نہیں تے جڑے دوجے آ ساڑھے بیلی نے شیعہ اونا دی غازی عباس تو ایٹھاں کسے پیر تے آکھ کھلوندی ہی نہیں وہ تو جا مننا شروع کر دے تے سان آ جا کے سنی ہاتھ بھی چم دین مرید بھی ہوں دین تے نظرانہ بھی دین دیر مڑا سا بھی ترجیح انہاں بھی دینی اور کیڑے پاس سے جانا ہے کوئی گل دی سمجھ آئیے کوئی نہ بس سان مندے جو سنی نے نظرانے دین دے نے فیس دین دے نے ماج سوپ انہیں تے دودھ دا گلاس دے ہوندے ناستانے تے توڑ جا کے جو کچھ کوڑ ہونے ہوندے جو آندے نا حصہ تو اڈا بھی ہے جی مرشد باغ ہو تو چلو آگو تسی بھی لے لو تے مڑا اساں بھی تے یہی آکھنا ہے نا بندے سنی چنگے نے جی
تے جڑے 26 لاکھ ذاکر نو دے کے سان صرف سلام کرن ہن انہاں نوں وی اسی آکھنا جی تسی بڑے چنگے بندے ہو تے اچھے ہو پر سان تے تسی دیندے لیندے کوئی نہ وہ کوئی سمجھ آئیے کوئی نہ گل اور ساڈے نال محبت عملی طور تے سنی کر دیں اسی اگو سنیاں نال کرنے وہ دوجیاں نال بھی ساڈی لڑائی کوئی نہیں بالکل میرے کو اسٹامپ پیپر لکھا لو کسے فرقے نال ساڈی کوئی لڑائی نہیں جٹ پنجابی دے آندے ہوندے نا ساڈے پنڈی بٹیاں والے علاقے دے اپنی کھاری دا ہوکا ہے کسے نال ساڈی لڑائی کوئی نہیں اپنی کھاری دا ہوکا تے دینا ہے نا بس ہی بس سنی ہے تو دوجے جڑے ہیں بسم اللہ سات بسم اللہ انہاں اپنی قبر جا کے جواب دینا ہے اساں اپنی جا کے جواب دینا میرے تو میری قبر وچ میری زندگی دا سوال ہونا ہے تواڈے تو میاں تواڈی دا ہونا ہے میں مولا علی دی محبت دل وچ لے کے جانی ہے میں تو پوچھو نے 10 گل کر تے میں علی پاک دا نام لے کے انشاءاللہ میرا عقیدہ ہے اساں پراں پار لنگ جانا بگل تے سائن منن دی ہے نا میں جس علی نو منیا ہے میرے علی دا نام اسد اللہ الغالب علی کل غالب توجہ ہے حضرات اسد اللہ الغالب علی کل غالب ہر تکڑے تو تکڑا میرا مرشد علی ہے خندق دی جنگ پی ہوندی ہے ابن عبد ود خندق کراس کر کے اگے آ گیا اس نے کہا کوئی ہے جڑا میرے نہ لڑے توجہ کر سو تو گل سماعت آنا نا کوئی ہے جڑا میرے نہ لڑ سکتا ہویا جڑا تو خندق بنائی ہو تو میں پار کر رہا ہوں اس ویلے اور بندہ کوئی نہیں اٹھیا مولا علی اٹھے نے عرض کیتی ہے یا رسول اللہ میں اجازت دیو میں اس بے ایمان نہ لڑا سرکار فرمایا علی بہ جا وہ ابن عبد ود دے بڑا بہادر ہے 1000 بندے نہ لڑدا ہے حضرت علی بہ گئے انہیں مڑا کیا کوئی ہے جڑا میرے نہ لڑے مولا علی مڑ کھڑے ہو گئے سونے میں اجازت دیو میں نہ لڑا حضور فرمایا علی بہ جا انہیں تریجی باری جدو مڑ منگا رہا بحال میں مبادر ہے کوئی جڑا میرے نہ لڑے مولا علی مڑ کھڑے ہو گئے سونے جو بار بار آندا میں اجازت دیو میں لڑا اللہ اکبر کبیرہ میرے نبی سرکار نے فرمایا علی و عمر ابن عبد ود مولا علی بیٹھے نہیں عرقد نے سونیا جی او عمر ابن عبد ود تاں کیے میری ماں بھی میرا نام حیدر رکھیا ہویا ہے سونیا جی وہ ایڈا بہادر ہے تو میرا نام ہی تو میری ماں حیدر رکھیا ہے نا ایک باری جانتے دیو میرے حضور نے اپنی پاگ لا کے علی دے سر تے چدری وہ پاگ ایویں تے نہیں نہ دھری جاندی کسے گل نال دھریندی ہے تے جن دے سر تے میرا نبی پاگ دھرے ہو بندہ عام نہیں کوئی بڑا فضیلت والا بندہ ہے میرے حضور نے پاگ رکھی ہے حضرت علی او دے سامنے جا کے کھلوتے نے پیر نصیر فرما دے نے منظر فضائے دار میں سارا علی کا ہے منظر فضائے دار میں سارا جنہاں تھوڑی گھٹ گرمی لگی ہو پڑھ لو تو جنہاں باڑی لگی ہو انہاں دی مہربانی ہے صرف بانا بھی کمال ہے منظر فضائے دار میں سارا علی کا ہے جس سمت دیکھتا ہوں نظارہ سنیو جلے تسی دب کے علی آکھ دے ہو نا اس لئے بندیاں یقین ہوندہ ہے پر نیراسی نئے مندے کو منن آلے ایدے بھی ہے صحیح دب کے آکھیا کرو نعرہ حیدری ہاں آئین منیا کرو جی میں مولا علی نے منن دا حق کے آپ جدو سامنے کھڑے ہوئے نا تو اسے کہا بھئی تو کون ہے تھے آپ نے فرمایا میں علی بن ابی طالب ہوں اسے کہا میں تیرے نال نہیں لڑنا آپ نے فرمایا کیوں اسے کہا بھئی جڑے تیرے والدہ ہے نا انہوں نال کو ساڑھے تعلقات آئے تے میرے نال جیڑا بھی لڑتا ہے وہ بچدا کوئی نہیں تے مڑ تعلق نہیں رہنا آپ فرمایا اسی تیرے نال لڑنا پسند کرنے ہیں توجہ ہوئے تو گل سمجھے چاہوے نا اسے کہا علی جیڑا میرے نال لڑے
میں وہ دیاں تین گلاں چو ایک گل من لینا کوئی مڑ تمہیں آخری خواہش ہی تے منوالا میرے مولا علی فرماندن بالکل ہے اسے کہ کی آپ فرماندن میرے نبی دا کلمہ پڑھ لا اسے کہ میں بھائی کلمہ پڑھن نہیں آیا کوئی اور گل کر مولا علی مسکرا کے فرماندن مڑ ناس جا جن بجین دئی تے بھاج جا اور جٹاؤں کو سمجھ آئیے کہ کوئی نہ نسین دئی تے نس جا بجین دئی تے بھاج جا ہو سکے علی میں آج تائیں نہیں بجیا ہنجے بجیا تے بیبیاں کی آکسن زنانے عرب منتانے دین گیاں بالی کڑو نس گیا میں نسنا نہیں مڑ میرے مرشد فرماندن جے نسنا نہ ہونا تو مڑ ہن تریجی یہ تے رہ آخری گئی ہے علی تینوں اجازت دیندہ ہے اپنا سارا زور لا کے پہلے تو وار کر لے دوجی باری علی ٹھیم نہیں دینا سجنہ سمجھ آئیے گل دی کہ کوئی نہ عزیزہ ندی وقار میرے مرشد علی فرمانے نہیں کلمہ پڑھ لے دوزخ تو بچ جائیں گا نس جا علی کنوں بچ جائیں گا تجھے اے دو میں نہیں ہوں دیا سارا زور لا کے پہلے تو وار کر لے علی دوجی واری ٹائم نہیں دینا اللہ اکبر کبیرہ صحابہ کہندے نے ایسا منظر ویکھے ابن عبد ودی تلوار اٹھئے تھلے آئیے مولا علی دی ڈھال تے رکیے پھر ذوالفقار حیدری اٹھئے انج لگا جی میں آسمان دی بجلی چمکیے پتہ کوئی نہیں لگا کس وڑے ٹکڑے کر کے پار لنگ گئی ہے آیا تاں پیر صاحب فرما دینے مرحب دو نیم ہے سرے مقتل پڑا ہوا اٹھنے کا اب نہیں کہ یہ مارا اتر ہے ازیاں علی علی کرناڑے تے اس مسئلے ہوتے ایک آخری جملہ سن لو میرا عبداللہ ابن عباس فرماندن جدو عشر دا دن ہونا ہے نا اللہ بندیاں کھلارنا ہے ایتھے رکوئے وَقِفُوهُمْ كِفُوهُمْ انہاں کھلار لو یا اللہ کھلار لینے فرمایا پوچھو علی دے نوکر ہیں یا اللہ ہیں فرمایا جنت جان دیو جے انہاں نے کہنا نہیں اونج دوجیاں سارے ہیں من دے آئے پر علی دے نوکر نہ ہے فرمایا جانا ہے پیشاں ہٹا دیو جنت صرف اس جانا ہے جیڑا دوجیاں بھی مندہ ہوئے پر نوکری علی دی کردہ ہوئے توجہ ہے ایتھے آخری جملہ بول رہا ہوں جیڑا ایڈا تکڑا علی ہے ان دے کولوں کوئی شے کوئی کھو کی میں سکتا ہے ساڑھا دل نے مندہ میں درویش جے بندیاں سی ایتھے آکے ساڑھا ذہن گڑبڑ ہو جاندہ ہے جیڑا ایڈا تکڑا علی ہوئے ان دے کولوں کوئی مائی دلال شیعہ کھو کی میں سکتا ہے نہ بھائیا ساڑھا ذہن نے مندہ انہاں کولوں کوئی کھو لوے کھون تے آج کل دے پیر بھی نہیں دین دے تھے وہ تے سارے ہاں پیران دا پیر ہے کھون تے اسی 15ویں صدی والے سید بھی نہیں دین دے تھے وہ تے علی تے سارے ہاں سیدان دا باپ ہے وہ دے کولوں کوڑ مائی دا لال جمع ہے کھون آڑا جیڑا خیبر دے دروازے نے ایک ہاتھ نال چا لیندا ہے جیڑے 70 بندیاں تو ہلدا نہیں جن 70 بندے ہلا نہ سکدے جیڑا علی ان کلیاں اٹھا لوے اس علی کولوں کوئی مائی دا لال ہو سکدا ہے جی کو سمجھ آئیے کہ کوئی نہ گل نہیں نام مٹھیا نہ انج نہ ہوئے دا اساں پینڈ مسجد بنائی ہے حضرت صاحب اپنے پینڈ تے وہ دے وچ محراب بھی ہے تے مصلی بھی ہے ایویں گل ہے اے وجمہ شریف وچ مسجد میں بنائی ہے تے مدینے شریف وچ حضور بنائی ہے ذرا گل کرنا چاہنا اے دے وچ میرا مصلی ہوئے تے کوئی دھکے نال اوتے کھلو سکدا ہے میری مرضی تو بغیر تو میں کمزور جا بندہ ہے میں ایڈا تکڑا نہیں نہ میں سیاسی بندہ نہ میں چودھری بندہ درویش جا بندہ پر اتھے جائیں بھی کھلونا ہوئے بڑا ڈاڈا بھی ہوئے تو میری مرضی نال ہی کھلونا سی جی
تے جیڑا اس مسیت محمد عربی دے مسلے تے کھلوتا ہے دھکے نال نہیں کھلوتا، ابو بکر حضور دی مردی نال بھی کھلوتا ہے، مولا علی دی مردی نال بھی کھلوتا ہے۔ پتر ایویں گلاں سن کے تے صحابہ دے بارے دل وچ نفرت محبت آل محمد دی کرو جتنی کر سکدے ہو، او دی چھٹی او دی عادی کوئی نہیں، او دی پتر عادی کوئی نہیں کرو، لیکن آ جڑا ایویں صحابہ دے بارے دل وچ کوئی برا خیال پیدا ہونا ہوتا ہے نا، یہ پتر ایمان واسطے خطرہ ہے۔ لہذا جیڑا پیر مولوی ذاکر فرقہ واریت دی تقریر کرے اور بے ادبی دی تقریر کرے، وہ دی تقریری چو واک آؤٹ کیتا، باہر نکل گیا۔ پوچھیا کسے بھائیا باہر نکلا ہے تو دسیا بھائی مولوی ہے یا ذاکر ہے یا پیر صاحب نے اے لین تو لے گئے۔ ایک ہون ساڑھے دل چ بے ادبی پہن لگ پہن لیا اسی ہون اے دی تقریر نہیں سننی، اسی ہون دی سننی ہے جڑا ادب تے امن تے محبت دی گال کرے، جڑا فرقہ واریت تے نفرت تے عداوت دے بیج دلائیں چ بوندا ہوئے اس بندے دی اسی گفتگو نہیں سننا چاہتے۔ اے پتر ذہن چ رکھ لو تے انشاءاللہ ساڈا کم ہی سیدھا ہو جانا۔ اے صرف ذہن چ گل رکھ لو کہ جیڑا بھاویں او ذاکر ہوئے تے بھاویں او سید ہوئے تے بھاویں او عالم ہوئے تے بھاویں مفتی ہوئے، جیڑا ساڈے دلاں وچ نفرت دا بیج بوے بھاویں آل دے بارے تے بھاویں اصحاب دے بارے، اساں او دی تقریر تے اساں او دا بیان نہیں سننا، سن معافی دے وے۔ سمجھ آ گئی ہے کہ نہیں؟ اساں او دا سننا ہے جیڑا محبت تے پیار دی گل کرے، جیڑا ادب تے امن دی گل کرے۔ میرے بچوں اور عزیزو، اے او سبق ہے جیڑا حضور دی آل پڑھایا ہے۔ اگر آپ دی توجہ ہوئے تو چند جملے عرض کرنا چاہنا۔ کربلا وچ غازی عباس نو صد کے شمر آکھیا تیری والدہ ساڑھے قبیلے دیئے مینو بڑے شرم تے حیا نے تے عباس آ میرے کو لکھ آیا تیرا امان نامہ ہے، حسین نو چھاڑ کے اُراں آ جا تے جو منہ چمنگ سے تین لے دے سا یزید کوڑوں۔ تے غازی عباس فرمایا آج میرے مولا نے من جنگ دی اجازت دیتی ہوندی تے ایتھوں واپس کوئی نہیں جانا جی میں دی گل کیتی ہے، پر میرے مرشد حسین اجے من تلوار کڈن دی اجازت نہیں دیتی نہیں تے تو جڑی دعوت دیتی ہے دا علاج ہے تیرے ٹکڑے کر کے ایتھے سٹ دیاں، تو جاندہ نہیں میں حسین دا نوکر ہاں۔ اس تو حضرت عباس نو شہنشاہ وفا کیا جاندہ ہے۔ ترائے دے دا بندہ پیاسا ہوئے تو مڑ کو پانی اگے کرے تو بندہ نہ پیوے، عباس تاں آکھیا جاندہ ہے۔ سمجھ آئیے عزیزہ نے دی وکارے عباس نے واپس گئے تے اپنے مولا دے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کیتی مولا آج تواڈے دشمن نے عباس نو آفر دیتی ہے۔ فرمایا حسین نے عباس کی جواب دیتی؟ مولا جواب ہی ہو جا دے چھڑے ہے، ہن قیامت بھی آ گئی تھے عباس حل نہیں آؤندہ۔ ہائے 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 ہائے، وہ حضرت عباس جدو حضرت حسین پاک دے خیمے چو آپ دے سارے ساتھی عزیز ایک ایک کر کے جنگ مغلوبہ شہید ہو گئے تو اس ویلے حضرت عباس عرض کر دینے مولا میں نے اجازت دیو سرکار میں اپنے شہزادیاں واسطے آقا زادیاں واسطے فرات تو پانی بھر لیا ہوا۔ کوئی وفادار مرید بڑے بڑے پر جڑا مرشد تو جیند وارے ہو عباس آندے، مرید تے بڑے بڑے نہ دنیا تے، لیکن جڑا مرشد تو اپنی جان قربان کر دے وے ان عباس آندے ہے۔ عزیزہ نے دی وقار میرے مولا حسین نے فرمایا عباس تینوں کی میں اجازت دے وہاں تو میرے فوج دا علمدار ہے۔ حضرت عباس دا لقب علمدار، بھائی بہ جاؤ پتر تھلے بہ جاؤ، اس ذکر دا مول پیسے نہیں، اس ذکر دا مول پیسے نہیں، اس ذکر دا مول اتھرو ہوندے۔ ہر ذکر دا اپنا سنن دا انداز تے طریقہ ہوندے، یہ دا طریقہ بیٹا ٹھیک ہے آہستہ آہستہ میرے پتران سمجھ آندی جائے گی، جدو بان گی تربیت منوڑی ہولی ہوندی ہے نا، ہو جائے گی نو پرابلم۔ عزیز من جدو آل محمد دا کربلا دا ذکر ہوئے نا ادو پیسے نہیں اتھرو دیا کرو، یہ ساڑی نجات دا سامان ہو جان گے۔ علمدار حسین پاک دا علمدار باب الحوائج جدے روزے دے 4 چفیرے آج بھی پانی گردش پیا کرتا ہے، جدے روزے دے 4 چفیرے پانی آج بھی گم کے آندہ ہے عباس جے تیرا حکم ہوندہ تو میں ٹور کے خیمیاں تہیں ٹور جاندہ پر تیرے مالک دا حکم نہ۔ ہائے ہائے ہائے
وہ عباس عرض کرتے ہیں مولا کیڑی فوج دی گل کر دے ہو؟ فوج تے ساری قربان ہوئی پئی ہے، ہن علمدار نو بھی جان دیو۔ اس ویلے حسین نے فرمایا عباس بھرا باواں ہوندے نے تے تو میری ماں نہیں، تو تے میری پوچھتے، تیرے ہوندیاں میں خطرہ ہی کوئی نہیں کو خیمیاں لاوے۔ حضور میاں محمد بخش صاحب فرماندے نے بھائی بھائیاں دے درد ونڈامنے تے بھائی بھائیاں دیا باواں باپ سراں دے تاج محمد تے ماما ٹھنڈی چھاواں۔ یہ حضرت عباس حضور دا وفادار مرید ہے۔ سان بھی اپنے مریداں دا پتہ ہوندہ ہے تے سان یہ بھی ہوندہ ہے کیڑے مرید تے سان ناز ہے تے کیڑے مرید تے سان ناز نہیں، بس وہ جماعت چی داخل ہویا ہے جے پورا مرید نہیں ہویا۔ سان سارے مریدان دی کیٹیگریز دا علم ہوندہ ہے کہ کیڑی کیٹیگری ویچے مرید۔ تے دنیا ویچ نہ کوئی پیر حسین تو وڈا ہے نہ مرید حسین دے مریدان تو وڈے نے کوئی۔ عزیزان دی وقار عباس عرض کر دینے مولا جس ویلے تساں فرمایا ہے سرکار خیمیاں دے بچے پیاسے نے آویکھو میرے نال سکینہ ہے جڑی کہندی ہے چاچو تساں کنو تے کوئی بھی نہیں جیت سکدا مینوں پانی لیا دیو میرا اصغر پیاسا ہے۔ مولا جے حکم دیو تے میں پانی لیا دیواں۔ اس ویلے سید نے ویکھیا اپنی دھیلوں تے تقدیر سمجھ گئے، حسین سمجھ گئے میرے بھرا دے جان دی گھڑی آ گئی۔ سید نے خود سوار کیتا ہے، منظر اے ایک پاسے گھوڑے دے حسین دی بھین، ایک پاسے میرے مولا حسین نے بھین بھراواں بھران رخصت کیتا ہے۔ غازی عباس اپنے راہوار گھوڑے تے سوار ہوئے نے، گھوڑے تے سوار ہوئے نے، بی بی سکینہ دی مشک پھڑ لئیے، سکائے سکینہ نے گھوڑے نو ایڑ لائیے تے فرماندنے گھوڑے ابا میں لشکر تری ہزارے پر ایک واری فرات تے چلنا ہے۔ گھوڑے عرض کی تی زبان حال نڑ مولا لشکر بڑا وڈائے۔ عباس فرماندنے ٹرنا تیرا کم ہے، یہ لشکر نو گاجر مولی دی طرح نہ ہٹاواں مینوں عباس کون آکھے گا۔ علی دے پتر نے تلوار اٹھائیے، جدو چمکائیے، وکھیا کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ کون کانپ رہا ہے۔ شرمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے۔ حضرت عباس آئے نے کربلا دی دھرتی تے حیبت تاری ہوئی ہے، کوئی مائی دلال سامنے نہیں آیا۔ جدو سرکار گئے نے فراتے تے فرماندے نے مشک بھریے، پھر بک بھرے آئے، جدو پانی دا چلو ہوٹھاں دے قریب لے آندائے تے اندروں آواز آئیے عباس نہ پیویں اجے حسین دی دیاں نہیں پیتا، جے تو پہلے پی لیا تے وفادارائیں چنا نہیں ہونا۔ سید نے ہاتھ چا کھولے نے، پانی فرات دے سینے تے بہ گیا ہے۔ سرکار گھوڑے نو فرماندے نے گھوڑیا پانی پی لے۔ اس ویلے آپ دی سواری زبان حال نہ نرد کر دیے مولا تسی نہ پیو تے میں کیویں پیواں، میں بھی وفادار ہاں۔ حضرت عباس نے مشک بھر لئیے، گھوڑا پیشا موڑیا ہے۔ اس ویلے نو یزیدیاں نو ٹائم مل گیا، اونا خیمیاں تے عباس دے درمیان 3000 دی دیوار بنائیے، تیر کمان چ رکھ لینے، سید خیمیاں چ پانی نہ لے جائے۔ اللہ اکبر، شہر کہندے جگر والو ذرا اس مرتضیٰ کے لال کو دیکھو، ذرا خیموں کے اندر مصطفیٰ کی آل کو دیکھو۔
سرکار نے ویکھیا کہ 30,000 تیر انداز کھڑے ہو گئے نا. آپ گھوڑے نو حکم دین دن گھوڑیا دوڑ مینوں خیمیاں تک پہنچا. ایک ہاتھ چ مشکے جیڑا درد دل والا بیٹھا ہے انہوں دعوت نظارہ دے رہے ہیں. دوجے ہاتھ چ تلوار. سرکار تلوار بھی چلا رہے ہیں گھوڑا بھی دوڑا رہے ہیں. لائنہ نے ویکھیا سید ایک ہاتھ چ تلوار دوجا خالی ہے. ایک شکی نے وار کیتا عباس دا بازو کٹ کے زمین تے گر گیا. سرکار نے مشک دوجے ہاتھ چ پھڑ لئیے تے گھوڑے نو ایڑ مار کے آندے نے ایک واری لے چل عباس تیرے تے راضی ہو جائے گا. لیکن جدو سید دا ہاتھ خالی تلوار تو ڈٹھا یزیدی تیز ہو گئے. انہوں نے دوجے بازو تے حملہ کر کے بازو زمین تے گرا دیتا ہے. عباس نے بازو نہیں پھڑیا مشک دندہ ناڑ اٹھائیے. تریجی واری گھوڑے نے فرما دینے مینوں خیمیاں تک لے چل. او دو ابن سعد نے آواز ماری جیڑا مشک نو تیر مارے گا ڈاڈا انعام تے وڈا انعام دے آنگا. او دو تیران دی بارش آئی. منظر سمجھو حضرت عباس دی کوشش ہے ہر تیر عباس دے سینے تے لگے پر مشک بچ جائے. لیکن تقدیر نو منظور نہیں کہ پانی سیدان دے خیمے آ جائے. مشک چھلنی ہو گئی پانی کربلا دی ریت تے بے گیا ہے. سید چوتھی واری گھوڑے نو فرما دینے گھوڑے رک جا ہن میں حضور دی آل دے خیمیاں وچ نہیں جانا. اللہ اکبر. بی بی زینب ویکھیا پھرا گھوڑے تو تھلے پہ ڈگ دے. بھائی میاں ڈگ دے تے سارے ہی نے پر جدو بھی کوئی ڈگن والا ڈگ دے وہ ہتھاں دا سہارا لیندا ہے. اے علی دا او پتر ہے جدو گریا ہے تے ہاتھ نال کوئی نہ ہے. سرکار دا رخسار زمین تے آیا ہے. جدو آپ زمین تے گرے نے تے حسین پھرا نو صد ماریا ہے. آقا حسین ذرا ایک واری عباس نو دیدار کرایا جے. جدو سرکار زمین تے گرے نے اللہ اکبر تو شعر کہندہ ایک اکلا شیر علی دا دشمن سجیں کھبے خیمے وچوں بی بی زینب پئی ویر عباس نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا اسی پانی پی پی رجے. حضرت حسین آئے نے اپنے بھراواں تے پتراں نال محبت کرنا لے ہو. جدو میرے مرشد حسین آئے نے ساریاں شہیداں نو اکو تھاں تو اٹھایا ہے. لیکن عباس ایسا شہید ہے جنہوں بھرا نے 3 تھاواں تو اٹھایا ہے. ایک بادو ایک جگہ تو دوجا بادو دوجی جگہ تو بھرا دے سینے نال جوڑ کے حسین فرماندے نے عباس بھرا کوئی آخری خواہش ہے ہی تے بول. عرض کردنے مولا 32 سال نوکری دیتی ہے منگیا کچھ نہیں اکو خواہش آخری ویلے عباس دی فرمایا بول. عرض کردنے مولا مینو خیمیاں وچ نہ کھڑیا جے مینو خیمیاں وچ نہ لے جایا جے. فرمایا عباس کیوں؟ عرض کردنے مولا سکینہ نال وعدہ کیتا میں پانی لے اوسا آقا دادی پیالہ پھڑ کے اڈیک دیو سی میں خالی کیڑے منہ نڑ جاواں. یہی وجہ ہے کہ فرات دے کنارے تے حضرت عباس علمدار دی مدار سارے شہیداں تو وکھریے. سید الحشر والے دیں جا کے سکینہ پاک نال ملاقات حوض کوثر دا جام پھڑ کے کرے گا. اللہ کریم اپنے حبیب دا صدقہ سارے دوستان و اجر عظیم اور جزائے خیر عطا فرمائے. سارے بھائی دعا پڑھ لو. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. میرے مولا صاحب بھائیاں دی حاضری قبول رزق عطا فرما بے اولاد اولاد عطا فرما تنگ دستاں دی تنگ دستی دور فرما جنہ دلاں وچ نیک حاجت ہوئی پوری فرما کربلا والیاں دا صدقہ سب دے کرم فرما. میرے مولا سب بھائیاں تے راضی ہو جا. ہر بیمار نو صحت دے ہر بے اولاد نو اولاد دے اس پنڈ دے اپنی رحمت نازل فرما. صلی اللہ تعالی علیہ بھیا جڑا ملن لگیا تسی تکلیف دیندے ہو نا یہ چھڑ دیو تہاڈی مہربانی. سارے